بسم اللہ الرحمن الرحیم۔ اج دے مشاعرہ دے پردھان توں اجازت لیندے ہویاں ہک دوہڑا خان نصیر خان واسطے کہ دے خوشیاں اپنیاں پچھلیاں نوں، لے گئے نی غم پرتی آ۔ دے خوشیاں اپنیاں پچھلیاں نوں، لے گئے نی غم پرتی آ۔ پئے بلدن ہر دے سینے تے او درد شم پرتی آ۔ وت ہور کسے دے روپ دے وچ ہک واری جم پرتی آ۔ تیرے ٹر گیاں مر مختار گیا اے، میرا نکلیا دم پرتی آ۔ بہت شکریہ۔ غزل دے دو شعر ہن جی کہ بھوگ بھوگے جزا دی خاطر، روگ پالے وفا دی خاطر، بھین وڈی دی ڈھاک بن گئی، پینگھ نکے بھرا دی خاطر۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ جی، بہت شکریہ۔ توں کی جانے او غدارا عادی اسلحہ سٹن دا، جیہڑا لطف اے پیر جما کے دشمن اگوں ڈٹن دا۔ میری ہنج ہن ایرے گالے طاقتور دے بنگلے دے، جبھ نوں لگا چسکا بھیڑا اچیاں کندھاں چٹن دا۔ بہت شکریہ۔ ہک شعر جی کہ میں اس نوں آکھ بیٹھا ہم جو تیرے خواب اچ آساں۔ میں اس نوں آکھ بیٹھا ہم جو تیرے خواب اچ آساں، وٹا کے جاگ اکھیں دی او رکھ سوندا اے متھے تے۔ بچا کے خود نوں مٹی توں، بچا کے خود نوں مٹی توں، رہیا ٹردا میں مٹی تے۔ جداں مکیا ہے پدھ میرے پچھاویں دھوڑ چھنڈی اے۔ انیری نہیں اے مینوں لگدا اے زمیں تے آندیاں بدلاں سفر دا حال دسیا اے تے بھاویں دھوڑ چھنڈی اے۔ ساجھ دی نہیں لوڑ مینوں، میں اکلا ٹھیک ہاں۔ چھوڑ دے توں چھوڑ مینوں، میں اکلا ٹھیک ہاں۔ نیت لئی ہے پار ویساں بازوآں دے زور تے، پور دیسیں بوڑ مینوں، میں اکلا ٹھیک ہاں۔ اور زندگی تے موت دے میں ہاں وچالے حال اوئے۔ زندگی تے موت دے میں ہاں وچالے حال اوئے۔ اس نوں آکھو لڑھ گئے نوں آ سنبھالے حال اوئے۔ دکھ جما گئے پیر آ تے سکھ کھڑی گئے دھاڑ اوئے۔ گھر میرے نوں لٹ لیا ہے عشق دھالے حال اوئے۔ اور آخر تے ہک دوہڑا جی کہ مصروف ہیں اپنی زندگی چوں، مصروف ہیں اپنی زندگی چوں، جھٹ کڈھ کے یار دسی اکھ آں۔ جی آکھاں تینوں لکھ واری، میرے سامنے آ کے جی اکھ آں۔ اوہے جملے مڑ دہراویں نا، پیا آہدا ہیں کی کی اکھ آں۔ میں بہوں مجبور آں، یہ تے وہ، ہا ہا مختار جھلی اکھ آں۔